جناب میاں صفدر محمود ہوراں نوں کہ اوہ آن، نعت رسول مقبول پیش کرن۔ ایدھر آؤ جی۔ نہ، نہ۔ نہ، نہیں، ایہہ اصول دے خلاف۔ میں چار شعر پڑھ سر، ایہہ کتھے پڑھو، ایتھے پڑھو۔ ویڈیو بننی پئی اے۔ اک اصول اے نا جی۔ زندگی دا پتہ۔ کجھ نہیں، کجھ نہیں۔ کجھ نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ ایہہ تاں بڑی سعادت دی گل ہوئی۔ بسم اللہ۔ مولوی صاحب، مینوں شرم آؤندا ہوندا کہ کھڑو باہروں۔ کجھ نہیں ہوندا جی، بسم اللہ۔ سر، پہلے تے گزارش ہے کہ میں شاعر نہیں، لیکن شاعری نال اور شاعراں نال بے پناہ محبت رکھنا، بے پناہ عقیدت رکھنا۔ اللہ سلامت رکھے۔ کیونکہ سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی آمد دے سلسلے چ محفل سجائی گئی ہے۔ تے جس لے میں سٹوڈنٹ ہم نا نویں 10ویں دا چ، اس لے میں مولانا ظفر علی خان صاحب دی اک نعت پڑھی ہے۔ سبحان اللہ۔ ساڈے کورس وچ آئی جی۔ اوہدے میں دو تن اشعار ہن جی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ کہ دیکھی نہیں کسی نے، دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ۔ سبحان اللہ۔ دیکھی نہیں کسی نے اگر شان مصطفیٰ۔ اگر شان مصطفیٰ، دیکھیں کہ جبرائیل ہے دربان مصطفیٰ۔ دیکھیں کہ جبرائیل ہے دربان مصطفیٰ۔ دربان مصطفیٰ۔ اور میرے ہزار دل ہوں تصدق حضور پر۔ میرے ہزار دل ہوں تصدق حضور پر، میری ہزار جان ہو قربان مصطفیٰ۔ اور شعر ہے، شعر تسی تہاتھوں بعد کون شعر دی کرے پرکھ، کہ رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ جائے۔ واہ جی واہ، رشتہ میرا۔ رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ خدائی سے چھوٹ جائے، چھوٹے مگر نہ ہاتھ سے دامان مصطفیٰ۔ سبحان اللہ۔ رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ جائے، چھوٹے مگر نہ ہاتھ سے دامان مصطفیٰ۔ اور اسلام کا زمانے میں سکہ بٹھا دیا۔ اسلام کا زمانے میں سکہ بٹھا۔ اپنی مثال آپ ہیں یاران مصطفیٰ۔ دیکھی کسی نے اگر شان مصطفیٰ۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ دیکھیں کہ جبرائیل ہے دربان مصطفیٰ۔ سلامت رہے جی، سلامت رہے۔ ماشاءاللہ۔ دو شعر ساڈی بخشش دا ذریعہ بن جان۔ آمین۔ حاضری لوائی جناب میاں صفدر صاحب ہوراں۔ تے اس توں بعد باقاعدہ جی، چلو، چلو۔